اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ الف لام میم اس دا معنی اللہ ہی جاندا ہے۔ ذالک الکتاب، اے کتاب قرآن مجید، لا ریب فیہ، اس دے اندر کوئی شک و شبہ نہیں، ھدی للمتقین، اے ہدایت ہے واسطے پرہیزگاراں دے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی فہما۔ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ حمداں، ثناواں، تعریف، کبریائی، بزرگی، بڑائی قیام، رکوع، سجدے، التحیات، دعا، التجا، عاجزی، انکساری، سب میرے اللہ وحدہ لا شریک مشکل کشا حاجت روا واسطے۔ درود و سلام انگنت لا تعداد بے شمار آسمان دے ستاریاں تو زیادہ، زمین دے ریت دے ذرات نالوں زیادہ، درختاں دے ٹہنیاں شاخاں تے او دے پتیاں تو کہیں زیادہ بڑھ کے درود و سلام امام الانبیاء حبیب خدا احمد مجتبیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ واجب الاحترام بزرگوں، ساتھیوں، عزیز بھائیوں، چند دن قبل انڈیا دا ایک شہر ہے پالن پور، اس شہر دی کسی مسجد دا منظر سوشل میڈیا تے بڑا وائرل ہویا ہے۔
رمضان دا مہینہ نماز تراویح اور نماز تراویح دے اندر قرآن مجید دیاں تلاوتاں جتھے انسان آ کے سن رہے نے، بوڑھے بھی ہوں گے، جوان بھی، بچے بھی، اور مرد و خواتین اس مقام تے منظر ایک بڑا عجیب ویکھیا کہ مسجد دے دروازے دے بالکل نال اللہ دی مخلوق دے وچوں ایک جانور ہے جنوں گائے کیا جاندا ہے، اور مسجد دے دروازے دے نال آ کے کھڑی ہے، لوگ آ رہے نے جا رہے نے، انہوں کوئی پرواہ نہیں۔ جدوں تراویاں مکیاں نے یعنی اللہ دے قرآن دی تلاوت بند ہوئی ہے، پھر وہ گائے مسجد تو مڑ کے اپنے مقام تے گئی ہے۔ یعنی اللہ دا قرآن جیڑا ہے وہ اس قدر تاثیر والا ہے کہ اے جن تے انسان تے اپنے مقام تے رہ گئے، اے دے اتے اس قرآن دا اثر تے رب دی مخلوق دے وچوں انہاں پرندیاں تے بھی ہوندا ہے، اور اللہ دی مخلوق دے وچوں انہاں جانوراں نوں بھی ہوندا ہے، انہاں تے بھی اللہ دے قرآن دا اثر ہے۔ اور تانوں پتہ ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا ممبر بنن تو پہلا ایک سکا تنا لکڑ ایک جو کہ مسجد نبوی دے اندر موجود سی، اور او دے نال کھڑے ہو کے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک کلام دیاں تلاوتاں فرماندے، صحابہ نو واز کردے، خطاب فرماندے۔ جدوں ممبر بن جاندا ہے، میرے آقا اس تنے نو چھڈ دے نے، ممبر تے تشریف لیاوندے نے، تو میرے آقا دا ممبر دے اتے چڑھن دا بس ایویں تھوڑا ٹائم ہی لنگدا ہے کہ مجمع دے وچوں رون دیاں آوازاں آ رہیاں نے۔ حالات دے مطابق لوگاں نے دائیں بائیں دیکھیا، رون دی آواز کدھروں آ رہی ہے، کوئی جوان، کوئی بچہ، کوئی بوڑھا۔ میرے آقا مسجد ممبر تو نیچے اتر دے نے، اور او جیڑا سکا تنا سی نا درخت دا، میرے آقا او دے نال جا کے چمٹ جاندے نے، انہوں میرے آقا اپنے سینے دے نال لا لیندے نے، تو انہوں انج کر کے تھپکیاں دیندے نے کہ جویں کسے بچے نو چپ کروایا جاندا ہے۔ بلکہ حدیث دے اندر معلوم ہے آوندا ہے کہ اے تنا بھی انج بلک کے رویا کہ جویں بچے روندے نے۔ اس واسطے کہ انہیں محبوب دا اے دے نال کھڑے ہو کے اللہ دے پاک کلام دیاں تلاوتاں کرن دا جو اثر سی نا، اے اس تنے تے بھی ہو رہا سی۔ اے ایک سکا تنا سی، تو عرض کرنے دا مطلب یہ ہے کہ وہ کتھے مجھاں تے گاواں، کوئی پرندے، کوئی اور جانور
ایتھے تے اللہ دے پاک کلام دا اثر تے اے سکے تنے بھی لے رہے ہیں، اور وہ مجھا گاواں، وہ جانور اور ایک سکا تنا تے آؤ ذرا تھوڑا جہا توجہ تے غور فرمایا جے تے اللہ دا قرآن سنیا جے۔ رب نے پاک کلام دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ ترجمہ سنیے رب دے پاک کلام دی اس آیت دا، لو انزلنا ھذا القرآن علی جبل، اگر اسی اپنا قرآن اینا پہاڑاں تے نازل فرما دیندے، لرأیتہ، البتہ تو آپ ویندا اینا پہاڑاں نو، خاشعا متصدعا، اللہ دے ڈر دے نال اے پہاڑ ٹکڑے ٹکڑے ہو جاندے، ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ، اے اساں انساناں واسطے مثالاں بیان فرمائیاں نے، لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ، تاکہ اے انسان غور و فکر کرن۔ اوے اللہ دے بندیا، اس قرآن دا اثر جیڑا ہے وہ اینا درختاں سکیاں تنیاں تے بھی ہوندا ہے۔ اے قرآن دی تاثیر ویکھیے تے اینا جانوراں دے اندر بھی ویکھیے۔ قرآن دا اثر ہوندا ہے تے اینا جانوراں تے مجھاں گاواں تے بھی ہوندا ہے۔ میں قرآن پڑھیا تے پتہ چلیا کہ اے قرآن دا اثر تے اللہ دے اے جڑے بے جان پتھر پہاڑ نے، قرآن دی تاثیر تے اینا تے بھی نظر آندی ہے۔ اللہ اعلان فرماندے نے، لوگو اے میرا پاک کلام ہے، اے دے معنی وچ غور کریں، اے دی تفسیر تے غور کریں، اے دی تفصیل تے غور کریں، اے دیاں رحمتاں تے غور کریں، اے دیاں برکتاں تے غور کریں، اور اے دیاں سفارشاں تے شفاواں تے غور کریں، اور اے ہدایت دا مرکز اے دیاں ہدایتاں دے اوتے غور کریں۔ تے اللہ فرماندے نے کسے بھی معاملے دے اندر قرآن اندر کوئی بھی شک نہیں، قرآن ادو بھی اثر کردہ سی تے قرآن آج بھی اثر کر رہے ہیں۔ اور ایک دوست نے گل سنائی، کہنے لگا مصر دا بادشاہ روس دے اندر پہنچیا، مصر مسلمانہ دا ملک ہے، روس کافران دا غیر مسلمان دا ملک ہے۔ جدو مصر دا بادشاہ پہنچیا نا، روس دا دورہ کیتا، تو مصر دا بادشاہ، مصر دا جیڑا صدر سی وہ کہنے لگا، روس دا صدر کہنے لگا، تو آڈے ملک دی کوئی عجیب کوئی بات یا کوئی سوگات یا کوئی تحفہ وہ ہو سکتا ہے؟ انہیں کیا بے شمار نے، لیکن جے رب نے آئندہ موقع دیتا نا تو پھر میں دساں گا۔ دوبارہ جدوں مصر دے صدر دا روس دا دورہ ہویا تے اپنے نال انہاں وقتاں چ پوری دنیا تے اکو قرآن دی تلاوت دی آواز گونج دی سی، او دا نام سی قاری عبدالباسط مصری۔ مصر دا صدر انہوں اپنے نال لے آیا، استقبال ہویا، معاملات ہوئے، اور کہنے لگا جی تسی کیا سی کہ آئندہ میں دورے تھے اپنی سوغات ایک پیش کرانگا، تحفہ پیش کرانگا، تو لے آؤ کیڑی سوغات ہے؟ وزیر بیٹھے، مشیر بیٹھے، صدر بیٹھے، دیگر لوگ بیٹھے نے،
مجمع پورا پخیا ہے تے مجمع پورا سجیا ہے تے مصر دا صدر قاری صاحب نو اشارہ کردا ہے، قاری عبد الباسط صاحب لو تسی ہن اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیو۔ قاری عبد الباسط نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کی تھیاں تو بیان کرن والے بیان کردے نے کہ مصر دا قاری اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا جا رہا ہے تے اے جڑا روس دا صدر ہے تے نال اے دے وزیر نے او روئی جا رہے نے، انہاں دیاں آنکھاں جڑیاں نے چھم چھم برسدیاں نے پئیاں۔ تاثیر کافر نے قرآن نو نہیں جان دے۔ اور آئیے حضرات میں تو ایک اور مقام سنا دیاں، رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کفار مکہ دے ستائے ہجرت کر کے حبشہ دے اندر چلے جاندے نے، اور اے دوبارہ جدوں آئے ایک مرتبہ دوسری مرتبہ جاندے نے، پھر اے کفار مکہ دے لوگ بھی انہاں نو واپسی مکے دی لیاون لئی اپنا اے نمائندہ ایک کارواں بھیج دے نے، تے اے جیڑا نجاشی حبشے دا بادشاہ اے دے نال 2-3 سٹگاں ہوندیاں نے، 2-3 محفلاں ہوندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے اس دے اندر جڑا آخری پوائنٹ ہے نا جی، نجاشی بادشاہ کہن لگا انہاں نے تواڈے تے الزام لایا ہے کہ اے اسی چونکہ عیسائی ہاں تے ساڈے جڑے پیشوا نے او نے جناب حضرت عیسیٰ علیہ السلام تے انہاں دی والدہ محترمہ سیدہ مریم سلام اللہ علیہا، تے سنیا کہ تسی انہاں دے گستاخ ہو، تسی انہاں نو نہیں مندے، بے ادبی کردے ہو۔ تے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نالے ویر ہے تے نالے سفیر ہے تے نالے خطیب ہے، تے کہن لگا جے اجازت ہوئے تے میں پھر اپنی صفائی اندر جیڑا قرآن میرے سونے مصطفیٰ تے نازل ہویا میں پڑھ کے نہ سنا دیاں۔ تے جناب جعفر طیار نے اللہ دا پاک کلام پڑھنا شروع کر دیتا، فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت رب انا یکون لی غلام قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا۔ جعفر طیار اللہ دے قرآن دیاں تلاوتاں پہ کر دینے، حدیث دیاں کتابات دے اندر لکھے ہے کہ اے نجاشی اے بادشاہ وقت دا اپنے ملک دا اے دا مذہب عیسائی ہے، اے قرآن نو بھی نہیں جاندا تے صاحب قرآن نبی سلطان نو بھی نہیں جاندا، لیکن جویں جویں اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جا رہیاں نے، الفاظ جناب جعفر طیار دی زبان چوں نکل دے جا رہے نے، اے دو قرآن دیاں آیتاں دے الفاظ پہ نکل دے نے، تے ادھروں اس بادشاہ حبشہ نجاشی دیاں اکھاں وچوں آنسو پہ نکل دے نے۔ حضرات صرف ایک اللہ بادشاہ نجاشی دے آنسو پہ نہیں نکل دے، ان دے وزیران دے آنسو بھی نکل دے نے پہ، اے دے مشیران دے اور اے دی محفل دے دربار دے اندر جتنے لوگ بیٹھے نے، اللہ دا قرآن
سنی جا رہے نے تے زارو قطار روئی جا رہے نے، زارو قطار روئی جا رہے نے۔ حضرات نادیاں حالتہ تے کفجتان دے بارے ایک دن میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن دی آیت پڑھی ہے، 7ویں سپارے دی پہلی آیت ہے۔ یہ تو 7ویں سپارے دا آغاز ہو رہا ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاکتبنا مع الشاہدین۔ ترجمہ سن لیں، میرے آقا نے فرمایا کہ اے اللہ کلام پاک نازل فرما رہے نے وَإِذَا سَمِعُوا جدو اونا لوکاں نے سنیا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ جو اللہ نے اپنے رسول دی طرف نازل فرمایا تَرَىٰ أَعْيُنَهُمْ تو دیکھ رہے ہیں کہ جڑیاں اونا دیاں اکھیاں نے نا تفیضو من الدم اونا دیاں اکھا چوان سو بہ رہنے کیوں فرمایا مما رفو من الحق اس واسطے کہ اونا لوکاں نے حق پہچان لے ہے تے کی آمدے نے یقولون ربنا آمنا آمدے نے اے ساڑے ربا اسی من لے تیرے پاک قرآن تے ایمان لے اندے فاکتبنا مع الشاہدین۔ اللہ سانو بھی اے اسلام دیاں گوائیاں دین والے آندے ویج جتھے تیرے نبی دا یار صدیق ہوئے گا جتھے تیرے نبی دا یار فاروق تے عثمان علی ہوئے گا طلحہ زبیر تیرے دین دیاں گوائیاں دین والے ہون گے اللہ سانو بھی اپنے اسلام دیاں گوائیاں دین والیاں چ شامل فرما لے فاکتبنا مع الشاہدین۔ حضرت سلمان فارسی نو میرے آقا فرما رہے سلمان پتہ ہی اے جڑی قرآن دی آیت میں تینوں سنائیے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ اے تیرے مذہب دے لوگ سر اے تیرے عقیدے دے لوگ سر پتہ دے جناب سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اپنا آبائی علاقہ چھڑ دینے اپنی زمین پوہیں چھڑ دینے اپنا وطن چھڑ دینے غیر علاقے وچ آ جاندے نے حضرات کئی سال اونا گزارے ایک پادری کول پھر اگلے پادری کول پھر تیسرے پادری کول جڑا تیسرا پادری ہے او مرن لگ دے تے مردیاں ٹائم تے جناب سلمان نو او پادری کہن لگا آندا او سلمان لگدا میرے سا پورے پہ گندے نے میں اے جہان پہ چھڑنا جے تینوں حق دی تلاش ہے تے تینوں مدینے جانا پوے گا۔ کی گل ہے ستے ہو رات ساری جاگ دے ہو کیوں نہیں بولتے میرے نال جے حق لینا ہی حق ویکھنا ہی کتھے جانا ہے بولو کتھے اللہ تو انہوں مدینے لے جائے اللہ تو انہوں مکے لے جائے جے حق لینا ہی تے جا مدینے چلا جا آج اہل حدیث بھی آمدہ لوگو حق بریلی شہر اندر نہیں حق دیوبندی شہر اندر نہیں حق انڈیا پاکستان دیا شہراں وچ نہیں حق تینوں لبے گا تے آج بھی مکے چ لبے گا تے نبی دے شہر مدینے چ لبے گا حق لبن واسطے لوگو مکے مدینے جانا پوے گا میرے علامہ شہید فرمایا کر دے سنو لوگو اس قوم دی بیماری بھی پرانی ہے اے دا علاج بھی پرانا ہے اے دی بیماری بھی پرانی ہے اے دا علاج بھی
ایدا علاج بھی پرانے ایدا علاج وے اللہ دا قرآن پاویں 1400 سال ہو گئے نے نازل ہویا اور لوگوں اینو پرانی کتاب نہ سمجھیا دے اللہ دے کتاب اللہ دے کلام قرآن اندر اللہ نے اینا پرانیاں بیماریاں یعنی شرک دی بیماری ہووے بدعت دی بیماری ہووے ضلالت دی گمراہی ہووے گمراہی دی اللہ بیماری کی دلالے انہاں ساریاں بیماریاں دی شفا مدینے دے اندر انہاں ساریاں بیماریاں دی شفا مکے دے اندر ہے کیونکہ انہاں شہراں وچ ایک رب دا قرآن دیا اور دوسرا انہاں شہراں وچ سونا مصطفیٰ محمد چلدا پھردا رہیا تے اللہ اعلان فرما رہے نے لوگوں بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سونیا مینوں انہاں شہراں دی قسم ہے محبوب دیاں انہاں شہراں وچ تلیاں لگیاں نے انہاں شہراں وچ چلدا پھردا رب دا محبوب ہے تے اللہ انہاں شہراں دیاں قسماں اٹھا رہے نے حضرات آئیے ذرا توجہ کر دے جانا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں گل تینوں سنائیے کتے نہ جانوراں تے رب دے قرآن دا اثر ویکھیا کتے نہ سکیاں سکیاں تنیاں تے رب دے قرآن دا اثر ویکھیا حضرات نہ کافراں دے اتے رب دے قرآن دا اثر ویکھیا ایک دن کافر میرے سونے محبوب مدنی کریم دے کول ہوندے نے میرے آقا نو سمجھا رہے نے یار مکے وچ گھر گھر چ لڑائیاں پی گئیاں نے مکے وچ گھر گھر وچ اختلاف پی گیا ہے پیو پتر دے نال پیا لڑ دے ماں تھی نال تھی ماں نال پہ لڑ دیے گھر وچ لوگ چکے ایک نہ ایک کسے نہ کسے جے تیرا کلمہ پڑھن والے لوگ مسلمان ہو ہی گئے نے ہن او دعوت دین تو نہیں باز ہوندے تے اے مارن تو باز نہیں ہوندے فتنہ پہ گیا لڑائیاں پہ گئیاں نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تینوں سمجھان واسطے آئے ہاں یار تھوڑا جا سمجھ جا تھوڑا جا سمجھ جا تے اے تھوڑی جی نرمی پیدا کر لے اے گلاں سمجھا رہے نے میرے محبوب نو تے اونا دیاں گلاں میرے آقا بڑی خاموشی دے نال بڑے حوصلے نال سن دے نے تے میرے آقا فرمان دے نے اپنیاں سنا لیاں جے اپنیاں سنا لیاں جی سنا لیاں نے آقا فرماندے نے ہن مینوں اجازت ہے میں بھی اپنی سناواں حدیث بخاری اندر میرے سونے محبوب نے 27ویں پارے دی سورت جدا نام سورہ نجم ہے سورہ نجم دیاں تلاوتاں شروع کیتیاں میرے آقا پڑھ دے جا رہے نے حضرات بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی میرے آقا پڑھ دے اس مقام تے پہنچ دے نے سورت دا آخری مقام آ جاندا ہے فرمایا فغشا ما غشا فبأي آلاء ربک تتمارا هذا نذیر من نذر الأولى آزفت الآزفة ليس لها من دون الله كاشفة أفمن هذا الحديث تعجبون وتضحكون ولا تبكون وأنتم صامدون فاسجدوا لله واعبدوا میرے آقا نے
سورہ نجم دیا تلاوتہ فرمائیاں تے ایدی آخری آیت اندر سجدہ ہوندا ہے تے میرے آقا جدوں آخری آیت پڑھ دینے تے میرے محبوب سجدے وچ پہ جاندے نے سجدہ تلاوت قرآن میرے آقا کر دینے نالی میرے آقا دے یار بھی سن صحابہ او بھی سجدے پہ جاندے نے تے قرآن دا اثر اینے کہ جیڑے کافر آئے سن او بھی سجدے پہ جاندے نے وہ بھی سجدے دے اندر پہ جاندے نے اللہ اکبر کبیرہ حضرات رب دے قرآن دا اثر اس انداز نالے اپنے بھی سن دے بیگانے بھی سن دے اپنے بھی سن دے تے بیگانے بھی سن دے بلکہ میں تے پڑھے ہیں امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے لکھ دینے اپنی ابن کثیر دے اندر میرے آقا راتانو اللہ دے پاک گھر دے اندر بیت اللہ دے اندر نماز پڑھ دے تے او دے اندر تلاوت قرآن بھی فرمان دے تے تلاوت قرآن میرے محبوب دی اونچی آواز نال ہوندی سی تے اینا بیت اللہ دے کونے خدریاں دے اندر چھپ کے میرے محمد دا قرآن کافر بھی سن دے سن صلی اللہ علیہ وسلم محبت دیاں بولیاں نے اللہ اکبر کبیرہ آئیے ذرا توجہ کر دے جانا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے بیان کرنے والا بیان کر دے سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں چھپ کے تے راتی سنن اے بنام دے سی عادتاں کئی سن کے تے پا گئے نیک سعادتاں مٹھاس قرآن دی اے جگ تو نیاری ہے قرآن دی تاثیر لوگوں بڑی ہی پیاری ہے اللہ سانو قرآن دی محبت عطا فرما دے میں تنوں گل سنا دیا رب دے محبوب پیغمبر جناب محمد اے ہوئی منو سورت پھر دوبارہ یاد آ جاندی ہے جدا نام سورہ نجم 27ویں پارے دی تے آج کافر نہیں مدینے دا ماحول ہے مدینے دا ماحول ہے اگے جتھے میرے نبی دا روضہ پاک ہے نا اے حجرہ میرے مصطفیٰ دا تے اے دے تو مغرب والی سائڈ تے یعنی چڑھ دے پاسے ایک چبوترہ جڑا زمین تو آج کوئی 1.5 فٹ اچھا ہے او چبوترہ انہوں صفہ کہندے نے صفہ نبی علیہ السلام دے طالب علم نبی علیہ السلام دے شاگرد اے تھے نبی اے نانو اپنا قرآن دی تعلیم دیں دے اپنے حدیث دی تعلیم دیں دے میرے نبی دے شاگرد تھے بے کے نبی دے کولوں اسلام دی تعلیم لیں دے اے نانو جیڑے صفہ تے بے کے نبی کولوں تعلیم لیں دے سن اے نانو اصحاب صفہ کیا جاندہ ہے اصحاب صفہ حضرات آئیے ذات توجہ کر دے جانا اے تھے اصحاب صفہ یعنی صفہ دے نبی دے ایس حجرہ پاک تو چڑھ دے پاسے دیوار سانجی ہے او تھے مرے آقا تشریف فرمانے حضرات وہ جگہ کیسی ہے توجہ کرے آجے جگہ کیسی ہے جگہ کیسی ہے او جڑا حجرہ پاک میرے مصطفیٰ دا تے نالو او جڑا نا جی چبوترہ ادھروں لے کے ادھر یعنی او دیوار انجی ماحول ہے او دیوار ہے اے میرے مصطفیٰ دا ممبر ہے تے میرے آقا نے اپنے حجرے وال سجے پاسے اشارہ کر دیا نا ایک حدیث ارشاد فرمائی سنیا جے آقا فرماندے نے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اے جڑا میرا حجرہ پاک ہے نا میرے حجرے والی جگہ تو لے کے میرے ممبر تک درمیان دی جڑی جگہ ہے نا اینو زمین دا ٹکڑا نہ سمجھے آجے اے رب دی جنت دا ٹکڑا اللہ دی جنت دا ٹکڑا رب موقع دے دوے مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے تے مدینے پھر اللہ ریاض الجنہ وچ بے کے نفل پڑھن دی توفیق دے وے تے اللہ قرآن پڑھن دی توفیق دے وے اللہ اکبر کبیرہ تے ایتھے مولانا نے نا بڑے کمال انداز نال دعائیا جملے بھی نہیں دے آمین بھی کیا دیا دے اللہ اکبر کبیرہ تے پتہ کی آندے نے ہے دل دی تمنا ریاض الجنہ ہائے ہائے اللہ
اسی بھاویں ماڑے ہاں غریب ہاں تو تے ماڑا نہیں نا وکھا دے تیرا کی زور لگدا ہے اللہ لے جا تیرا کی لگنا ہے تیرا اشارہ ہو جانا ساڑھے ورگاں دا پلیا ہو جانا ہے اللہ اکبر ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے کرا دے آمین کہہ دو آمین کہہ دو سارے آمین جنہ جنہ جانا ہے مل کے بولو آمین ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو سجدے کرا دے تے اللہ نبی دا مصلی آج بھی او محراب موجود نشانی جڑے میرے مصطفیٰ جتھے نماز پڑھان دے سن اے صحابہ دا امام میرے آقا بن دے سن لوگوں آندے نے نبی دا مصلی او سونا محلہ جتھے میرے آقا پھر دے سن اللہ سونے نبی دا مصلی او سونا محلہ اینا گناہگار اکھیاں نو رج کے وخا دے حضرات توجہ کر دے جانا اے تھے ریاض الجنہ دے پاس میرے نبی دے یار بیٹھے نے جنہاں نو اصحاب صفا کیا جاندہ ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے سورہ نجم دیاں تلاوتہ کیتیاں نے تے بخاری شریف اندر موجم کبیر حدیث دی بہت بڑی کتاب ہے او دی اندر ہے کہ میرے آقا تلاوتہ فرما رہے نے تے تلاوتہ سن دیاں اصحاب صفا دیاں چیخائیں نکل جان دیاں نے آنسو بہ جاندے نے آؤ سنے جے میں تو انہوں اللہ دا قرآن سنا دے اللہ اعلان فرما رہے نے اب 15واں سپارہ ہی تے سورہ بنی اسرائیل دیاں آخری آیتاں میں تے انہوں پڑھ کے سنا لگا میں پھر دعا کرنا اللہ ساڑھے سینے تے دل قرآن دے نور نل منور فرما دے اللہ ساڑھے دلان دی اندر قرآن دی محبت حق کے مانے اللہ سانو نصیب فرما دے سنے جے اللہ فرما دے قل آمنوا به او لا تؤمنوا ان الذين اوتوا العلم من قبله اذا يتلى عليهم يخرون للاذقان سجدا اللہ اکبر سنیا جے ترجمہ رب اعلان فرماندے نے کل آمنو بھی سنیا اعلان کر کے کہہ دیو لوگانو اے پاک کلام میں ایدی تاثیر یا اینو اللہ دا کلام حق تے سچ منو اولاد تو منو یا نہ منو مرضیاں تواڈیاں مقدر اپنے اپنے بولو نصیب بولو مقدر اپنے اپنے نصیب مقدر اپنے اپنے فرمایا کل آمنو بھی اولا تؤمنو منو تے پاوے نہ منو یقین کرو تے پاوے نہ کرو حضرات جیویں اے آسمان دا سورج دنے چڑھیا ہوئے تے کسے بندے نے اکھاں بند کر کے کہے کہ سورج نہیں چڑھیا حضرات وہ یقین کرے نہ کرے سورج اللہ دی ایک واضح نشانی ہے وہ چڑھیا تے روشنیاں پا رہے ہیں حضرات اسی طرح اللہ دے قرآن دی تاثیر ہے کوئی بندہ مننے پاوے نہ مننے اے دل ہے حضرات دل ہے اے دل دے ہوتے جتوں اللہ مہربانی ہونی ہے تو قرآن دا اثر ہو جانا قرآن دا اثر ہو جانا ہے اللہ اکبر سنیا جی اگلی آیت فرمایا منو تے پاوے نہ منو مرضیاں تواڈیاں نے ان الذین اوتوا العلم اللہ فرماندے نے اساں جنہاں نو سمجھ دے دیتی ہے اللہ سے توجہ کرنا غور فرماؤ اللہ فرماندے نے اساں جنہاں نو سمجھ دے دیتی ہے جنہاں نو سمجھ دے دیتی ہے اللہ جنہاں نو قرآن دی سمجھ آ گئی ہے پھر کی فرمایا اذا یتلی علیہم اذا یتلی علیہم اذا یتلی علیہم جدو اینا تے تلاوتہ ہندیاں نے یخرون للاذقان سجدا اے
انہاں دی حالت کی ہے اپنیاں ٹھوڈیاں دے بالے اے سجدے وچ پہ جاندے نے بے اختیار سجدے کرن لگ پیندے نے اگلی گل سن لئی ذرا میں چاہنا تینوں میں رب دا قرآن سنا دیاں کل مینوں ایک دوست ملیا تے انہیں آکھیا قاری صاحب رمضان دا یہ جمعہ ہے ہاں جی تے میرا جی کردا ہے کہ تسی قرآن سناؤ تے میں کہ تو دعا کر تے میرا مالک مہربانی فرما دے تے میرا بھی جی کردا ہے کہ میں قرآن کیوں اس واسطے کہ اے قرآن دا تعلق ہی رب نے رمضان نال بنایا بولو قرآن دا تعلق ہی رب نے رمضان نال بنایا تو میں پڑھا قرآن اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن اے رمضان دا مہینہ میں جدے وچ میں اپنا پاک کلام نازل فرمایا ہے ہاں جی رمضان بھی برکتاں والا بولو قرآن بھی رمضان بھی برکتاں والا تے قرآن بھی اللہ واہ واہ برکتاں ماہ رمضان دیاں کیوں نہیں بول دے تسی کلیا تے نہیں روزہ رکھیا واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں حضرات توجہ کریا جے مومنہ دے دل پر نور ہوئے روزے رکھتے ہیں نا مومن قرآن دیاں تلاوتاں کردے نے سندے نے پڑھدے نے ہیں جی مومنہ دے دل پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے ایتا سن سن کے پاک قرآن دیاں ایتا سن سن کے پاک قرآن دیاں ایتے برکتاں والا مہینہ جی نالے بخششاں دائے خزینہ جی رتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں حضرات جڑی میں گل سنانا پہ رمضان دا مہینہ ہووے پاک کلام دیاں تلاوتاں ہون بندہ کلا بھی ہووے یا کیتے محفل بھی ہووے قرآن دیاں آیتاں پڑھیاں جا رہیاں نے حضرات تے پھر جدو قرآن دیاں آیتاں پڑھیاں جا رہیاں نے تے اللہ فرماندے نے میں جنہاں نو سمجھ دیتی ہے انہاں دے بارے فرمایا الذین من اوتوا العلم من قبلہ اللہ کو فرمانے نے یخرون للاذقان سجدا میریاں آیتاں سندے جاندے نے سجدے وچ پیندے جاندے نے سجدے وچ پیندے جاندے نے حضرات بندہ سجدے چ ہووے حدیث پاک دے اندر ہوندا ہے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ اپنے اللہ دے نیڑے کدوں ہوندا ہے میرے مدنی فرماندے نے جدوں سجدے وچ پیا ہوندا ہے اپنے اللہ دے نیڑے ہوندا ہے پھر سجدہ ہووے تے سجدے وچ سبحان ربی الاعلی ہووے اکھاں وچ اتھرو ہووے تے رات دا ٹائم ہووے سر سجدے چ ہووے زبان تے سبحان ربی الاعلی ہووے اکھاں چنسو ہون تے رات دا ٹائم ہووے ہاں جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتوں روکی گئی اتوں ہٹ دی نہیں تتا سریا اس وچ پا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ پاک اعلان فرمارنی فرمایا یخرون للاذقان سجدا ویقولون سبحان ربنا ان کان وعد ربنا لمفعولا ویخرون للاذقان یبکون میرے اللہ فرماندے نے 15واں سپارہ آخری آیتاں پیاں چل دیاں نے سورہ بنی اسرائیل دیاں میرے اللہ فرماندے نے نالے قرآن سنی جا رہے نے سجدے کری جا رہے نے تے اتھرو بہائی جا رہے نے
یخرون یبکون یخرون یبکون یخرون یبکون۔ آج میں تینوں ایک چور دی گل سنا دیا، ہائے ہائے، ایک چور، ایک ڈاکو، توجہ کرے جے، اے دا نام ہے حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ۔ ایک وقت سی کہ زمانے دا اپنے علاقے دا سب تو بڑا مشہور ترین ڈاکو سی، نامی گرامی، تے جدوں اللہ نے سمجھ دے دی تھی نا تے پھر اپنے زمانے دا سب تو بڑا امام بھی بن گیا، سب تو بڑا امام بھی بن گیا۔ نبی دی سیرت دے اندر اور حدیث دے اندر اس امام نے پھر کتاباں لکھیاں، بڑا نام انہاں دا حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ۔ ڈاکے دی نیت دے نال نکلیا نا ایک دن، رات دا ٹائم سی تے ایک گھر دے اندر داخل ہو گیا، سنیا جے ذرا، اللہ اکبر کبیرہ، ایک گھر دے اندر داخل ہو جاندے نے تے گھر دے اندر داخل ہو گئے نا اللہ دا بندہ ڈاکے دی نیت دے نال تے ویندا اوتھے ماحول، ایک اللہ والی ہے بی بی تے او بیٹھی ہے تے اللہ دے قرآن دیا تلاوتاں کری جا رہی ہے، اللہ دا قرآن، رات دا ٹائم سی، اب بی بی اللہ دا قرآن پہ پڑھ دی ہے، سورہ الحدید دیا تلاوتاں جاری نے تے اے جڑا فضیل بن عیاض ہے نا، انہوں جرت نہیں ہوئی ہے کہ جان دی، اے جتھے آواز سندا سی پیا اوتھے دا اوتھے ہی بہ جاندا ہے۔ اگے قدم اس نیت دے نال کہ چوری یا ڈکیتی کرے، مال چوری کرے، اگے اے دے قدم ہی نہیں جاندے تے بی بی نے پڑھنا شروع کر دیتا ہے، اس مقام تے پہنچ دیئے پئی تے پڑھ دیئے پئی، أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ ایدہ پہلا ترجمہ سن لو تے پھر میں تو انہوں قرآن دیا سناواں۔ اللہ فرماندے نے أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا، کلمہ انہیں بھی پڑھیا سی، مسلمان وہ بھی سی، نبی دا اپنے آپ نو عاشق تو امتی انہوں بھی آندہ سی نا، وہ بھی تے عاشق تو امتی نبی دے دنیا تے ہے نا اتھے بھی ہے نا، مطلب کہ روح زمین تے اتھے بھی علاقے دے اندر بھی نبی دے کلمے بھی پڑھے جاندے، لوکاں چگے بھی لٹی جاندے نے، ہیں جی، ڈاکے تے چوریاں بھی کری جاندے نے۔ حضرات وجہ أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا، اللہ دا قرآن سورہ الحدید 27واں پارہ، أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا، کیا او نہ ایمان والیاں تے او اجے وقت نہیں آیا، توجہ ترجمے تے غور فرما، أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا، کیا او نہ ایمان والیاں تے اجے او وقت نہیں آیا، أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ، اللہ دا ذکر یعنی اللہ دا قرآن سن کے اونا دے دل ڈر دے کے او نہیں، اونا دا وقت نہیں آیا کہ او لوگ اللہ دا قرآن سن کے دے ڈر دے کیوں نہیں۔ اے سورہ الحدید دی آیت نمبر 16 ہے، أَلَمْ يَعْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ اے بی بی اینا الفاظ تے پہنچ دیئے تے اے جڑا ڈاکو سی ڈاکے دی نیت نال آیا سی، زارو قطار رون لگ پیندے، اے دے رون دیاں آوازاں ہچکیاں جدو بد دیاں نے، اس بی بی دے کنہ تک آوازاں پہنچ جاندیاں نے، بی بی قرآن دیاں تلاوتاں بند کر دیئے، بے کون ہے میرے گھر اندر، میں تے اکیلی تے تنہا سا، جناب فضیل بن عیاض اتھوں نہ قدمہ چل دینے تے اس بی بی دے کول جا بیندے نے، آندے نے اللہ والیے آیا تے میں کسے ہور نیت دے نال سا، ارادہ تے میرا کچھ ہور سی، پر تیرے کولو قرآن رب دا سنیا تے اللہ نے نجتاں بدل دیتیاں نے، انقلاب پیدا کر دیتا ہے، اے جڑی دل دی بنجر زمین سی اللہ آباد کر دیتی ہے، اللہ نے ہدایت دی توفیق دے دیتی ہے۔ اے بی بی اللہ والی اماں جی میں نو کی کرنا چاہیے دے کہ میرا دل پسیج گیا ہے، میں نو اللہ دا ڈر آ گیا ہے۔ بی بی آن دیئے اوے اللہ دے بندے جا وضو کر کے آ میرے کول
لا کے بہ جا. یہ جانا ہے تے وضو کر دے. بی بی آندی ہے پھر انج کر ہون کوئی 2 نفل بھی پڑھ لے. اے فضیل بن عیاض 2 نفل بھی پڑھ دے. بی بی اللہ دا قرآن ہور سنام دیئے تے پڑھ دیئے. بس اوتھوں گیا ڈاکو سی تے واپس آیا تے اللہ دا ولی بن کے آندا ہے. اللہ دا قرآن جدوں اثر کر دینا تو او دا انداز اس انداز دا ہوندا ہے. حضرات جڑیاں راتاں آ گئیاں نے اللہ اعلان فرما رہے نے فذکر بالقرآن من یخاف وعید. اے جڑا میرا پاک کلام میرا پاک کلام میں نا اے دے اندر بڑیاں عبرتاں نے, اے دے اندر بڑے ہی سبق نے, اے دے اندر بڑیاں نصیحتاں نے. جے تو کدے کدے پڑھے جے سنے تے تینوں سمجھ آ جاوے. اپنی سمجھ دی بات ہے. آج نہ فجر دی نماز پڑھ کے میں بیٹھا نا درس دے کے فارغ ہو کے ساتھی چلے گئے. میرا ایک مہربان ویر میرے کو حاضر ہو گیا. مجھے کہنے لگا جی کل تسا نا 2-4 دن پہلا ایک سورت دی تلاوت کیتی سی تے وہ بڑا ایک روحانی جا سما بن گیا سی. تے میرا جی کردا ہے کہ تسی کل دے درس دے اندر نا انہاں آیتاں دا اس سورت دا سانوں ترجمہ تے سنا دیو. یہ اپنے امام دی محبت دی بات ہوندی ہے کہ لوگ توجہ کرن رب دے قرآن دی طرف کرن. اللہ اکبر کبیرہ. اے گھڑیاں اے راتاں اے جے دن جا رہے نے نا اے معمولی نہیں ہے. انہاں نوں ضائع نہ کریں. میں تینوں اپنی آخری گل سنا دیاں. رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رات دا ٹائم ہے تے اللہ دا پاک کلام پہ پڑھ دے نا سورت المائدہ پڑھدے اس مقام تے پڑھے نا پہنچے میرے آقا فرماتے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. اے دے بھی ترجمے تے غور فرما لیا جائے. اے حضرت عیسیٰ پیغمبر دی دعا ہے جڑی کل قیامت نو کہن گے تے اج اللہ نے قرآن بنا کے مصطفیٰ دے سینہ پاک تے نازل فرمایا تے او دی تلاوت کیتی ہے. ان تعذبہم فإنہم عبادک. مانا ہے وے کہ اللہ جے انہاں نو دوزخ وچ ساڑ چھڑے گا تے کی کرنے بندے تیرے نے. ہائے ہائے کتنا پیارا کلام میں رب دا. جے انہاں نو دوزخ وچ ساڑے گا تے بندے تیرے نے. وَإِن تَغْفِرْ لَهُمْ جے انہاں نو معاف کر دیں گا تو پھر بھی تے تیرے ہی نے نا. ہاں جی عذاب دیں گا تو پھر بھی تیرے نے. جے انہاں نو جنت دیں گا تو پھر بھی تیرے. فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. میرے آقا بار بارے سے آیت نو پڑھ دے جا رہے نے تے نال میرے آقا روئی جا رہے نے میرے آقا. اللہ فرما دے او جبریل جلدی جا کے پوچھ میرے محبوب نو سونیا کیوں روندا پیا. جبریل آئے میرے محبوب نبی دے کول عرضاں کر دے نے سونیو اللہ فرما رہے نے کیوں رو رہے ہو. میرے آقا دے ایک کوئی جواب ہے مینوں اپنا دکھ تے کوئی نہیں میں رونا تے اپنی امت واسطے رو رہا. میں اپنی امت واسطے رو رہا. لیکن جیڑی امت واسطے مصطفیٰ روندے گئے خدا کو دعاواں کر دے گئے او امت ویکھ لو اج نبی نال کی سلوک پہ کر دی. راتاں دا ٹائم ہے راتاں دا بڑی قیمتی راتاں نے. اے تینوں کسے دسیا نہیں کملے آئے اوے تینوں دسیا نہیں ہوں اے کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں نہیں دسیا کسے تینوں کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں. ساری عمر تو پاپ کرنا ہے کچھ راتاں نہیں پاپا نو تون دیاں. ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں نہیں رب اگے رون دیاں. دل سونگے وانگ مردیاں دے کچھ راتاں نہیں اس نو جگاں دیاں. نبیاں تے شہیداں دیاں صفا بن سن سوچ سوچاں کچھ اوتھے کھلون دیاں. وچ جنت تے جنت وی پھل جانی
منظر بڑا پیارا ہونا ہے وچ جنت دے جنت وی بھل جانی جدو نبی نالو ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت دا ہوے گا جدو حوراں نغمے گان گیاں اینا اکھیاں دا اودوں مل پینا جڑیاں اکھیاں رو پئیاں اللہ تے ڈر تو قرآن سن کے اینا اکھیاں دا اودوں مل پینا جدو جنت چ رب دا دیدار کرون گیا اللہ فرما دے نے میرے بندے جدو میرا قرآن سن دے نے اینا دے بے اختیار آنسو نکل پیندے نے تے سجدیاں وچ پے جاندے نے حضرات دوزخ دی اگے دنیا جہنم دا پانی اینا نہراں دا اینا ڈیکاں دا اور اینا جناب دریاواں دا سمندراں دا جہنم دی اگ بجا نہیں سکدے صرف ایک اتھرو ہے جڑا اکھ چوں نکلدا ہے ایک اتھرو دے نال میرا اللہ راضی ہو کے جہنم دی اگ بجا دیندا ہے اے ٹائم جے اے ویلے جے موقع جے انہاں نوں ضائع نہ کریے تے انہاں تے محنت کریے تے رب ساڈے تے راضی ہو جائے اللہ سانو معاف کر دے اپنی جنت دا مہمان بنا لے آخر دعوانا ان الحمدللہ